نکاح نہ پیش آ توں ایتھے جیہڑا میرے ولیمے تے آیا۔ بھاجی، کپڑا لاہو، انج ای ڈاکو بیٹھا اے۔ تھوڑا ایہہ مونہہ نوں لا لے فیر کولر۔ گلاس دھپیا تاں ای پٹھا کیتا، ہور ایہہ کوئی شرمندہ نئیں ہو گیا جیہڑا کن پھڑائے نیں؟ بخار تہانوں؟ آہ گلیاں پٹیاں کرن ڈئے او سر تے۔ مریض ایں یا ایتھے 15,000 کاہدا لے لیا؟ ایتھے رجسٹری کران آیا توں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بھئی لالا جی، دیو ہاں اک بنا کے سردائی the glass تے گل سنو۔ ہاں جی۔ میں شوگر دا مریض آں۔ کون جی؟ تے میں شوگر، بھاجی کی حال، ٹھیک ٹھاک او؟ ہاں، شکر اللہ دا یار۔ کون شوگر دا مریض؟ میں شوگر دا مریض آں تے کوئی نا ڈائٹ جیہا شربت بنا کے دینا جے۔ ڈائٹ کیہڑا شربت ہوندا؟ یعنی کہ مٹھا ہلکا بالکل ہووے۔ بغیر چینی توں؟ تے ہے کنے دا جے، پہلاں دسو؟ ہاں جی۔ ہے کنے دا جے؟ کی؟ آہ گلاس۔ تے 50 روپے دا جی۔ 50 روپے دا کیوں جی؟ ہاں جی، وڈا 100 روپے دا، چھوٹا 50 روپے دا۔ ایڈا مہنگا کیوں دیندے او بے؟ او مہنگا کیہڑا جیہا، پھڑو۔ ایسے لئی تہانوں فیر شوگر ہوئی اے نا۔ کھان پین لگیاں تسیں پرہیز کری جاندے او۔ آہ بدام ای پائے نیں تے بس ایویں گھول کے ای دے چھڈے آ جی۔ ایہدے چ بدام پائے، چارے مغز پائے نیں سارے، ہور فرنیچر پا دیاں ایہدے چ؟ آہ بدام وی آپ ای پیندے او تے آہ تہاڈا رنگ لال سرخ نہ ہووے۔ او یار، اسیں پینے آں، جنی کو سانوں طلب ہوندی اے، اسیں پینے آں۔ اگر پی لے، وچ مکھی نہ بہہ جائے۔ نئیں، مکھی نئیں ڈگدی۔ ہاں؟ مکھی نئیں ڈگدی، میں گھر واسطے وی کھڑدا سی۔ ایہدے جو ڈگے ہن تیرا ای آ، میرا نئیں او۔ تینوں نہ بعد چ کہیں۔ او کوئی گل کرن والی یار، توں پیار نال ساڈے نال پیش آ تے اسیں تیرے گاہک آں۔ پیار نال پیش آ توں ایتھے جیہڑا میرے ولیمے تے آیا، پیار نال پیش۔ پی تے پیسے دے، اگاں نکل، بندے ہور کھلوتے نیں پچھے، جلدی کر۔ او پیسے تے میں گھر بھل آیا۔ ہاں؟ پیسے تے میں گھر بھل آیا۔ آہ پی، میں پیسے تیرے کول لے لاں گا، گھر بھل آیا توں پیسے۔ آہ بچے نال لے گیا موٹر سائیکل تے، اوہ نئیں بھلیا توں گھر؟ آہ کی آ وی پا دے یار تھوڑا۔ کی؟ ایہدے وچ پایا۔ اچھا۔ ہاں، جامِ شیریں۔ پرلا، پرلا پا دے۔ ہاں؟ پرلا۔ اوہ وی پایا، اوہ وی ایہو ای اے یار۔ اکو ای اے چیز۔ پاگل ایں توں؟ نئیں، میں ہر اوہ جامِ شیریں پیا۔ اوئے آہ پی لے، ایہہ وچ جا پینی آ۔ ہے جامِ شیریں اے نا؟ ہاں جی، جامِ شیریں اے۔ تہاڈے رنگ دے نال رلدا پیا رنگ اوہدا۔ اچھا، اچھا۔ چل پی لے، پی لے، جلدی کر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ شربت ویچن ڈئے او؟ ہاں جی۔ شربت ویچدے پئے او؟ نئیں بھائی، سنیاریاں دی دکان اے؟ شربت ای ویچن ڈئے آں، تینوں نئیں دیسدا؟ کنے بہایا تہانوں ایتھے شربت؟ تہانوں تمیز نئیں بولن دی انسان دے نال؟ تمیز بھاجی، ایہہ شربت دی تے دکان، شربت ای بنا۔ ایہہ اک گلاس کنے دا جی؟ ہاں جی، اک 50 روپے دا چھوٹا جی، وڈا 100 روپے دا۔ بڑا مہنگا لایا۔ کیہڑا پینا جے؟ دسو۔ نئیں نئیں سر، اک منٹ، ایڈی کاہل نئیں پینی۔ نئیں نئیں، دسو کیہڑا پینا؟ سر، ادھا پینا جی۔ ہاں جی؟ ادھا گلاس۔ ادھا پی جاندے۔ ہاں۔ ایہہ ادھا جیہڑا 50 روپے دا جی۔ ماشاءاللہ، سبحان اللہ، مہربانی۔ تے بدام دیو نا نال۔ لو، ہاں جی، وچ پائے نیں، نال دیو تینوں اوتھے۔ سر، میں کی حال اے؟ بھائی جان، میں سنیا سی کہ پیکج بدام نال دیندے او بنھ کے۔ اوہ پیکج نئیں ہوندا بھاجی، ایہدے نال ای ہوندا۔ ایہدے نال پیکٹ کیہڑا ہوندا جی؟ اوہ پیکج بنھ کے ڈبہ کیوں لایا؟ گھوٹ کے پی لیا وچ، فٹافٹ کرو، جلدی کرو۔ بھاجی، کپڑا لاہو، انج ای ڈاکو بیٹھا اے۔ تسیں پی لو، چپ کر کے کپڑا لاہو، فوٹو۔ بھائی، تشدد نہ یار توں پلان ڈئے، اللہ دے بندے۔ پیو، پیو، جلدی کرو، جلدی کرو، جلدی کرو۔ او کجھ نئیں ہوندا سرکار، جلدی پی، ماراں کی ہویا میرے کول کوئی ویہنا۔ اوہ کی اے وچ؟ اپنا شربت پی۔ کالی مرچ اے جی۔ ایہہ کنے، ایہہ نئیں پیندی وچ؟ ایہہ وی پیندی اے، وچ پائی اے تے۔ اوئے آنڈے دے مونہہ والا، پی لا بڑا، میرے کول کوئی بچہ نال نئیں ہیگا ہور کوئی؟ بچے ہن، بچے کی کرنے جناب؟ سر، میں نا بچے پچھے نال دو گڈی چ بیٹھے نیں تے اوہناں نوں اوتھے شربت گھلنا سی۔ اوتھے وی بھیج دیندے آں، دسو تسیں۔ چار گلاس چاہیدے نیں۔ اوتھے چار بھائی چاہیدے؟ نئیں، اک منٹ ٹھہر جاؤ، ریٹ توں بغیر۔ بھیڑا، تینوں کی ہو گیا یار، کاہلا پئی جانا توں۔ ٹھنڈا نئیں اے۔ ہاں جی؟ ٹھنڈا نئیں۔ ٹھنڈا ہوئے گا، ایہدی تاثیر ٹھنڈی ہوندی اے، آپ ٹھنڈا نئیں ہوندا۔ اچھا، سردائی اے۔ سردائی اے، ہور کی اے؟ جیویں بندہ اندروں گرم تے باہروں ٹھنڈا نئیں؟ جلدی۔ ہاں، ہاں۔ ایہہ حساب ایہدا وی۔ تے منگن والا کیوں کول آیا کول؟ ایہہ منگن والا نئیں، اوہ وی سیرپ پین آیا جی۔ شربت پین آیا؟ ہاں جی۔ اوئے، انج میرے پیسے گھر رہ گئے نیں، منگن والا آیا اے۔ اوہ گھر نئیں رہ گیا، پیسے دینے نئیں، گھر رہ گئے نیں۔ اچھا یار، میرے پیسے توں دے دے گا؟ نئیں، شربت پین آئے او؟ ہاں جی۔ کھانسی اے تہانوں؟ ہاں جی، نئیں کھانسی نئیں سرکار، اندر طاقت بڑی۔ پہلی واری پین ڈئے او؟ یار، نئیں بھائی جی، شربت تسیں کہہ رہے او نا۔ آ لیاؤ پیسے دیو، چھڈو۔ معاف کرنا، ادھا میرا اے بھاجی۔ اوہ بعد چ دینے نا۔ بھیڑیا، کی ہو گیا یار؟ وچ مکھی نہ نا جا پئے، تسیں گلاں کر لو آپس۔ بھائی۔ توں میرا ریکارڈ نال گندا کیتا اے۔ یار، آخری گھٹ لوا دیو، دل گھبران ڈیا، مہربانی۔ لیاؤ، لیاؤ، پیسے لیاؤ، جلدی کرو، چلو۔ لو جی، تہاں میرے پیسے ایہدے کول لینے نیں ہن۔ ہاں۔ اوہ تہاڈے سامنے گل ہو گئی۔ آہو۔ آ اوہدے کول پیسے میرے لے لے۔ بھائی، پکھا نہیں لگیا ایتھے؟ ہاں جی۔ پکھا۔ تینوں بسترا نہ کر دیاں ایتھے۔ یار، اے سی لوا دینا، بسترا کر دے، کیونکہ توں اک گلاس پیتا اے سردائی دا میرے کولوں۔ بھائی، لڑن کیوں ڈئے او تسی؟ کوئی پکھا نہیں لگا، تینوں نہیں دیکھدا ایتھے پکھا کتھے لگا ہوندا؟ ایہہ معاف کرنا، بخار اے تہانوں؟ ہاں جی۔ بخار اے تہانوں؟ ایہہ گلیاں پٹیاں کرن ڈئے او سر تے۔ مریض ایں یا ایتھے دوائی دین آیا ایں یا ڈاکٹر ایں، توں کون ایں؟ نہیں، تسی سر تے گلا کپڑا رکھیا نا، میں پی تے جا یار، نکل وچوں، جلدی کر۔ ایہہ ڈھولکی کتھوں لئی جے؟ اوئے ڈھولکی نہیں، کولر اے بھائی، ایہدے وچ سردائی پائی، اوہدے وچ گھوٹی دی، ایہدے چ پائی دی اے۔ ہاں جی۔ بھائی نا۔ لیاؤ، لیاؤ، پیسے لیاؤ۔ او بھائی، او بھائی نا، پیسے دے۔ ایہہ گلاس کنے دا اے؟ کیہڑا؟ ایہہ تھلے جیہڑا پیا اے۔ اوہی دھو کے ایتھے رکھے نیں بھائی۔ نہیں، نہیں، ایہہ وڈا۔ ایہہ اوہ وڈا ٹب اے، اوہدے وچ دھوئی دے نیں۔ جلدی کر ذرا۔ معاف کرنا۔ او بابا، او بابا، رکھ ایہنوں ایتھے۔ بھاجی، 100 روپے the glass لایا جے۔ 100 روپے دا گلاس لایا، نال تینوں بدام 6 کلو دے دیاں ہن۔ نا، بدام کھادے ای کونی اساں۔ کھادا نہیں، ایہدے وچ پائے سی، کھادا کونی۔ نظر تے سانوں آیا کونی وچ پائے سن۔ ہن ثابت دیاں تینوں، فیر تے کریں گا۔ فیر پتہ لگے گا بھئی بدام کھادا۔ نہیں ہیگا بیٹا۔ چلو شاباش۔ ایہدے چ پا دیو پنج گلاس۔ ہاں جی، لیاؤ پیسے دیو، جلدی کرو۔ سر، میری گل سنو، میں اک ادارے دا ملازم ہیگا واں، میں جیہڑا وی ملازم اے، ایتھے آ شربت پیتا یا پیسے میں جیو نیوز توں آیا، گل ذہن چ رکھیں۔ او یار، جیہڑے وی نیوز توں آیا، میرا اس گل دا تعلق نہیں۔ بھائی، کیمرہ پاڑ جائے گا۔ او میں یار دینا بھائی، دینا۔ او پیسے او دینا بھائی، دینا۔ یار، کیوں؟ تسی انج ای لوک کردے او، پی کے نکل جاندے او۔ او یار، کی ہو گیا بھائی؟ آ لو، لو جی، میرے پیسے وی نال دے چھڈے۔ آ لو، ایہہ پھڑو۔ کھانسی والا شربت رکھیا۔ اوہناں دے پیسے وی آ گئے وچ۔ اللہ تیری مہربانی یار بھائی۔ نہیں، نہیں، اوہناں دے وی آ گئے وچ۔ آہ بوتل وی وچ ای اے نا نال؟ ہاں؟ آہ بوتل نال ای اے نا؟ ایہنوں ایتھے رکھ دے یار۔ پاگل او تسی۔ بھائی نا، بچیاں the face ہیگی او۔ کیہڑی بچیاں the face? میرے بچے۔ ایہہ جیہڑا پیتا ای۔ ایہہ اپنے بچیاں لئی پیتا ای۔ او تسی 5000 روپے لیا، 50 روپے دا گیا۔ کیہڑا 5000؟ او یار، تہاڈے کول لیا جیہڑا۔ میں تیرے کول لئے 50 روپے نیں۔ سر، 5000 دا نوٹ اے۔ کیہڑا؟ ہیں؟ ایہہ نوٹ 5000 دا؟ او یار، توں تاں اللہ لوک یار، 1 منٹ چ 50 روپے کر دتے نیں۔ ہاں۔ اوہ ہو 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 ہو۔ چلو شاباش، نس جو پراں۔ بھاجی۔ بولنا نہیں، بولنا نہیں، وچ بولنا نہیں۔ ایہہ 5000 دا کر دے یار، ہیں؟ ہاں جی۔ 5000 دا کر دے۔ ہاں۔ جدن ہوئے گا نا، میں ایہدے نال کاروبار کراں گا، 5000 دا ایہہ ہوئے گا نا، فیر تینوں دیاں گا۔ چلو شاباش۔ سردائی چ تیرا حصہ پے گیا۔ چلو شاباش۔ دل گھبران لگ پیا میرا۔ جنا اڈا لگا اے نا، تیرا حصہ پے گیا، 500 وچ تیرا ہو گیا۔ اللہ دی قسم اے، دل گھبران لگ پیا۔ تیرا؟ ہاں۔ نہیں راس آؤندی کئیاں نوں سردائی، توں کیوں پیتی؟ ایہہ 500 میرا دتا ای نا۔ او بھائی، پیسے دے دے، میں تے ڈگ پیا، تینوں پے جانے۔ نہیں، نہیں، شاباش، چلو نکلو ایتھوں تسی۔ ہائے۔ چلو، چلو، شاباش، نکلو۔ او جیہڑا میرا ایہنے دتا نا 500، مینوں دے دے۔ کیہدا؟ میرا۔ تیرا کیہڑا دتا؟ آ دتا نا 500 میرا۔ نا، میرے وڈے بھائی نیں تے پاگل نیں، میں ایہناں نوں لبھن آیا واں۔ اچھا، تہاڈے بھائی نیں؟ جی، جی، معاف کرنا۔ پاگل نیں؟ جی، معاف کرنا، میں اصل چ بحث میں پاگل بندے نوں 1000 توں گھٹ گلاس دیندا ای نہیں۔ تیرے پورے ہو گئے۔ چلو شاباش، نکلو۔ چلو شاباش۔ او پاگل بندے نوں گلاس پھڑانا، اوہنوں پیانا، پاگل اے اگلا، سر چ مار دے فیر۔ اوہنوں مہنگا دئی دا گلاس۔ چلو شاباش، نکلو۔ بھا آ۔ ایہہ کی بنیا؟ آ جا بھا چلے، بڑا بالٹی ورگا منہ آیا، چلیے۔ میری گل سنو، تسی کی کردے پئے او؟ ایہہ تسی مینوں وی پلا تا اے، تے مکھیاں نیں، گند ہیگا، تسی بیمار ہو جانا اے۔ او مکھیاں دا گند نہیں ہوندا، مکھی تے ہر جگہ تے او ذات اے، اوہنے کتھے بہنا ای؟ اوہدا کوئی علیحدہ بیڈ روم بنیا ہوندا مکھی دا؟ پراں ہتھ نہ لا، پراں ہو جا، پراں ہو جا۔ پی لئی اے نا، پراں ہو جا ہن۔ نہ۔ ایڈی چنگی گند، آ لے بھا، منہ صاف کر لے۔ آ صاف کر لو، چلو۔ نہ، شاباش۔ بھائی جان، میری گل سن، تسی بیماری پھیلان ڈئے اتھے بہہ کے۔ کون؟ تسی ایہہ ویکھو، گلاس کوئی نہیں دھوتا اے، ایہہ ویکھو۔ گلاس دھوپیا تاں ای پٹھا کیتا، ہور ایہہ کوئی شرمندہ نہیں ہو گیا جیہڑا کن پھڑائے نیں؟ ایہہ میں سویرے وی چکر لائے سن، ہن وی لائے، پانی اونے دا اونا۔ چکر لا۔ او بھائی، ایہنوں ایہدے وچ رکھ۔ بدام کھا، لالے دی کشتی اے۔ چلو نکلو ایتھوں۔ چلو شاباش، چلو۔ او اسی مکھیاں واں، سانوں اڈان ڈئے آ یار۔ چل چل شاباش، نکلو اودھر، پراں ہو جاؤ۔ لالا، پیسے تے پھڑ۔ آ پیپ کیوں دتا کہ مینوں پانی پلا تا پیپ توں بغیر ای؟ او پیپ توں نال دی پیلی چ لانا پانی، چل اودھر۔ پیپ دے ایہنوں، پیپ دے۔ او پیپ ہوندا بچیاں لئی، بچے جیہڑے ہوندے نا، اوہناں نوں دئی دا پیپ لا کے، جیہڑے نہ گلاس چ پی سکدے ہو۔ وال تے سدھے کر لا، پاگل بن گیا توں۔ اچھا، شروع توں پلا مینوں پیپ نال، شروع توں پلا۔ لیاؤ، پیسے ہور دیو۔ ہلے وی پیسے دینے نیں میں؟ ساڈی جیب خالی ہو گئی۔ دتے نہیں؟ او 15,000 روپے تسی میرے کولوں لے لئے، میں پیسے دیندا رہنا۔ 15,000 کاہدا لے لیا؟ ایتھے رجسٹری کران آیا توں؟ 15,000 روپیہ۔ چل بابا، نکل توں وی۔ یار، میرے جیہڑے پیسے ایہنے دتے نیں، ہاں۔ اوہ بھاویں مینوں دے، میں جاواں۔ کنے دتے نیں؟ ایہنے۔ اوہنے دتے نیں؟ لالا دس۔ تیرے پیسے اوہدے کولوں لے، میں کاہدے توں دیاں تینوں؟ دس بھائی۔ اچھا، ایہنوں کدے دھو وی لیا کرو، خدا دے بندیو۔ دھوتا اے بھاجی، آ ویکھ۔ میں دے دینا جی۔ ویکھیا نا، برکت پئی نا، میں کھلوتا تے گاہک آیا وے۔ اوئے، اگے وی آؤندے رہندے نیں گاہک، کوئی پکے لگے نیں، کوئی اک اج پہلے دن گاہک نہیں آئے۔ پکے لگے نیں، پتھر ہوئے گاہکاں نوں۔ نہیں، نہیں، آہ پہلاں وی آؤندے نیں بھاجی۔ آ ویکھو، لو بھاجی، رکھو، جلدی کرو۔ ایہنوں بھرو، او بھرو۔ ہاں جی، تھوڑا؟ ایہہ منہ لا لا فیر کولر۔ تھوڑا تے 10,000۔ یار، کمال ہو گئی۔ 50 روپے دین ڈئے تے تھوڑا۔ او پی لو۔ اچھا، 70 دے دینے آں، چلو، آہ پھڑو پیو، 70 لے لینے آں تیرے کول۔ تسی 50 دا کہیا، 50 دا تہانوں دے دتا۔ 20 روپے تے تینوں میں لیندا ای تے تلی تے پا دیاں گا جٹ۔ ایہہ نال ای گلاس دے دیندے او؟ نہیں، گلاس نال دے دیندے آں۔ اسی دو بندے ساں فیر۔ اوئے آہ چھڈ پچھے ہٹ۔ دو بندے او تسی۔ دو گلاس لالا پھڑ لے فیر۔ دو گلاس ہور دیاں؟ پیسے دیو، پیسے دیو، جلدی کرو۔ نہیں، اج انہاں چ پیتا اے، گلاس ساڈے نیں نا۔ ایہہ ساڈے گلاس نیں نا۔ ایتھوں پیسے کنے پھڑے؟ آہ ویکھ، ایتھے ای نیں۔ ہاں؟ آہ ویکھ۔ او یار، ٹر جاؤ پراں، کتھے یار تسی؟ اوئے۔ کدی اگے شربت والا نہیں ویکھیا؟ بھائی، پیسے کدھر گئے نیں اوتھوں؟ کیہڑے؟ اوتھے پیسے جیہڑے۔ اوئے آ میرے کول نیں پیسے، میرے کول نیں کہ تیرے کول نیں؟ یار، صرف پیسے میرے نیں کہ تیرے نیں؟ اوپر میرے ہن سارے ہو گئے نیں کہ میں ایتھے اینے گاہک۔ ادھر نکل، چل پراں، پراں ہو جا، پراں ہو کے کھلو۔ او یار، چل اوتھے لین چ لا کے آ۔ بھا مینوں توں۔ لین چ لا کے آ نا، تینوں پتا وی اے۔ چل پچھے ہٹو، پچھے ہٹو۔ پچھے ہٹو، بالو۔ چلو شاباش۔ لیا وے بھرا، فیر پانی پیا۔ او پی لو، میں ہن کلا تہاڈے ول ویہندا رہواں، کدوں پیو گے تسی؟ میں گھر وی جانا کہ میں ایتھے گلاس دی خاطر بیٹھا رہواں؟ دینے آں۔ ایہناں نوں اثر ای نہیں ہوندا۔ گل کر چھڈ۔ اوہ آپ بولی جا رہے نا۔ اچھا، میری گل سنو بھائی، تہاڈے اگے ریکوئسٹ اک ہیگی اے۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ایہہ گھر اگر کوئی مریض ہووے تے اوہنوں نال شربت دے دیندے او؟ مریض گھر اے؟ ہاں جی۔ پھڑ لالا اودھروں۔ ایہہ شربت اے یا ڈرپ اے جیہڑی مریض نوں گھر لان جانا؟ گھر اپنے چھوٹے بھائی دی شادی نیں۔ آہو۔ سارا شربت ای، آرڈر دیو ایہناں نوں شربت دا۔ فنکشن ہیگا، شام the time اے، گرمی چ لوکی آنے نیں۔ ایہہ تسی 50 روپے دا پین توں مرن ڈئے اوتھے شادی تے تسی کیہڑا پیانا سی؟ اوہ تے ذائقہ چکھیا بھئی شادی تے بنائیے۔ ایہہ ذائقہ چکھ لیا نا؟ ہاں، چکھ لیا۔ شادی ہو گئی۔ شادی the order دینا جی تہانوں۔ مل جائے گا۔ کنے چاہیدے بندیاں نوں؟ سر، میرے کول 150 بندہ فنکشن ہیگا شام دا، ٹھیک اے؟ اچھا۔ تے نال تسی عورتاں پا لو 150۔ لیاؤ، 300 ہو گیا۔ 150 عورت پا لو، 150 بندہ پا لو۔ ہاں۔ واہ واہ۔ اچھا، اگے؟ 350 بندہ ہو گیا۔ 300 ہو گیا۔ کوئی 150 بچہ پا لو، 450 ہو گیا۔ 450۔ ہاں، تے بس چکو جی۔ 150 بابا پا لو۔ اک منٹ، پہلے مکا، پیسے تے دے نا، چکو ایتھے۔ یار، میری پوری راول چ میرے نیٹ چلدا یار، ادھار چلدا، میں آواز دواں، کروڑ روپے دی گڈی مل جاندی اے۔ توں مینوں گھنٹہ گلاں کرن ڈیا یار۔ کتھوں آواز دتی گڈی مل جاندی؟ جتھوں مرضی شو روم تے یار۔ ایڈا وہیار وی نہیں، اسی لے کے وی نہیں جا سکدے شربت یار، بعد چ پیسے لے لئیے۔ پیسے دیو، بعد چ لے لئیے، تے ویاہ کاہدے لئی رکھ لیا؟ ویاہ کاہدے لئی رکھ لیا؟ یار، پیسے ویاہ تسی رکھ لیا۔ اوہ تے گھر جا کے پیسے یار تینوں دے دیاں گے سارے۔ جا یار، کم کرو، جا گھر جا کے پیسے دے دیاں گا۔ ویکھ نا گلاں۔ کہ نہیں؟ لے تے دیو وچوں۔ آ بھائی۔ ہاں؟ ہتھ چ پھڑانے تے جیہڑے ایتھے رکھے، اوہی میں پھڑے نیں کہ ہتھ؟ اوئے، 70 روپے the glass جے۔ 70 روپے دا ای سر گلاس اے۔ اوہ کیہڑا؟ آ پتا نہیں ہن کیہڑا۔ میں دتا ای 50 دا سی، مینوں نہیں پتا بھلا۔ اچھا، میری گل سنو، تہاڈی مہربانی اے، ایتھے ہن بحث نہیں کرنی ہیگی اے۔ ہاں۔ تسی ایتھے بیٹھے، تہاڈی میں ریسپیکٹ کرنا پیا، ہیں۔ انج ای گل اے۔ تے ایہہ دیو فیر، چکی جائیے اسی، ہیں۔ کون؟ ایہہ۔ او بھائی، پیسے تے دیو نا۔ چل پچھے ہٹ۔ یار، تتا اے یار۔ تتا اے۔ ہاں جی، مہربانی جی، چھڈ آواں تہانوں؟ اک گلاس پیتا تے اگوں کہندے میں جا رہیا، میں کھلوتا، میں، پر ٹھیک اے، پی لیا، جاؤ۔ آ چلو جی، پھڑو فیر لالا جی، پھڑو، چلیے۔ کدھر؟ آ پھڑ لوو۔ او کھلو جا جی، چکن دینا یار۔ پھڑ لو۔ چل، چل پراں، چل پراں۔ کل 12:30 وجے the time اے۔ 12:30 وجے the time, اوتھے کلاں the time اے تیرا۔ آ مینوں فون کیتا نا، پیاس لگی اے تے پھٹ پھٹ۔ کیہنوں فون؟ اوئے چھڈ چاچا، او چاچا، چھڈ، پچھے ہٹ، پچھے ہٹ۔ میرا بھائی، توں نواں دکاندار، دکانداری کرن دا بالکل نہیں پتا ہیگا، اصول نہیں ہیگا۔ توں جانا کہ نہیں ہن؟ نہیں جانا یار۔ ہاں؟ نہیں جانا، وچ گل کر۔ لے فیر میں چلاں۔ یار، ساڈے ایہہ اک گل۔ چل پچھے ہٹ، چل پچھے، پچھے ہو۔ چلو شاباش۔ میں نہیں جانا۔ ہاں؟ میں نہیں جانا۔ کیہنے نہیں جانا؟ میں۔ ایدھر رات رہنی تے پھٹے تھلے سوں جا۔ لا۔ جانا نہیں ایہنے۔ اسیں کتے آں پھٹے تے سوں جا۔ ہاں۔ چلو شاباش۔ چل چک لا پرے۔ او ہتھ پا، من گئے۔ او من گئے یار، ہتھ پا، پرے ہو۔